تے شاعر لکھدا ہے کہ وفادار ملے تے بسم اللہ، وفادار ملے تے بسم اللہ، او بے وفا نوں یار بنائی دا نہیں۔ تے قدم قدم تے جیہڑا کرے ٹھگی، اوہنوں تلیاں اتے فیر چائی دا نہیں۔ تے سپ بن کے جیہڑا ڈنگ مارے، اوہنوں وچ من دے وسائی دا نہیں۔ او سچی گل دساں سردار سائیاں، اکھیں ویکھ کے زہر کھائی دا نہیں۔ تے سپ سپ ہوندے اوہ نہ ڈسنا ہوندا، او منڈھوں پیر سنبھال کے رکھیے۔ اج کل مناسب نہیں کسے تے وسنا، او اگ اپنی بال کے رکھیے۔ تے ہووے بیلی جے پکیاں نیتاں دا، او بھانڈا روز انگال کے رکھیے۔ او بد نسلے سجن توں بہتر ای، کتا نسل دا پال کے رکھیے۔ تے بھل کے اکھیاں لا بیٹھا، او بچہ ناگ دا سینے نال لائی رکھیا۔ میں ناواقف ساں اوہدیاں چلاکیاں توں، ہیرا سمجھ کے گل وچ پائی رکھیا۔ تے بچہ ناگ دا جدوں جوان ہویا، او ظالم زہر جوانی دا چھپائی رکھیا۔ او آخر کار اس نے ایسا ڈنگ کیتا، او راکھا جس نوں جان دا بنائی رکھیا۔